السلام علیکم. کیا حال ہے دوستوں کا؟ ٹھیک ٹھاک ہو؟ میں تمہارا دوست منظر عباس. تسی میرا یوٹیوب چینل ویکھ رہے ہو ڈوڈی ولاگ. اج 2024 دا مارچ 11 تاریخ تے 2024 دے رمضان دا پہلا روزہ آنا خیر پہلا. تسی ویکھ سکدے ہو کہ اج سناٹا چھایا ہویا باہر. سناٹا چھایا ہویا، کوئی شور نہیں، کوئی شرابہ نہیں ہے، کوئی کسی قسم دے مطلب یہ حل چل نہیں. اج روزے رکھ کے ساری عوام سو رہی ہے. نہیں تو جناب اگے اس ٹائم اتنے گڈیاں دا شور ہی نہیں سی مکدا. سامنے جناب ہے مدرسہ ہے، سکول تے ایتھے اس ٹائم تے جناب چھوٹے بچے چھٹی ہونی شروع ہو جاتی ہے. اتنے جناب ٹاں ٹاں تے پاں پاں ہوندی سی. سامنے کام شروع ہویا، انہیں میرا خیال چھٹی کر گئے تے یا آئے کوئی نہیں. ویکھ سکدے ہو تسی. صحیح ہے تے نال چلدے ہیں. اللہ خیر کرے. اج دا دن تہاڈے نال شیئر کردے ہاں. اج دی ولاگ وچ رمضان دا پہلا روزہ اج 2024 دا تیسرا مہینہ تے 11 تاریخ. میرا ولاگ نمبر جناب یہ بندا ولاگ ہے میرا. وچوں کافی دن چھٹی کیتی جناب، کوئی نہیں وچ ٹائم لگا اس واسطے. اپنا کچھ کام بھی اس طرح دا ہے، ڈرائیوری والا ہاؤس ڈرائیور ہاں تمہیں پتا تے مصروف رہے جناب، ٹائم ہی نہیں ملیا. ہاں جی دوستو، اسی پہنچے ہاں اتنے سماما روڈ تے. اے جڑی بلڈنگ اتنے اسی پہنچے ہاں. اتنے میڈم دا ہے کوئی میٹنگ ہے تے بہت گڈیاں آ رہی ہیں. اتنے بڑیاں گڈیاں آ رہی نے بڑیاں. ویکھ رہے ہو. میں اتنے رکیا، میں کہ چلو ہن نماز دا ٹائم ہے، مسجد دے نال ہی نماز پڑھدے ہیں. اتنے ایک تھائی گڈی روکنے ہاں. بڑے گڈ کھلے نے، بڑے بہت ڈھیر ساری گڈیاں کھلیاں اتنے. صحیح ہے نا. اے پر نال عبداللہ سٹی ہے علی. اے جڑی پیچھے بڑیاں بلڈنگاں نے ویکھ رہے تسی، اے علی ساڈا مین ہیڈ آفس. اذان ہو گئی، نماز پڑھدے ہیں. اللہ خیر کرے تے مڑ اگلی گل کرساں انشاءاللہ. چلدے ہیں مسجد تے نماز پڑھدے ہیں. اللہ خیر کرے ہیں. سورج چھپیا ہوا بدلاں دے وچ، بدل بھی بنے ہوئے نال نال. غبار بہت چل رہا اج ریاض دے وچ، بہت غبار ہے. تلے شاپار تے سارا کچرا وہدے پے، غبار چل رہا. غبار یعنی ہنیری، ہنیر چل رہا ہنیر. جی دوستو، اتنے نماز پڑھی اثر دی
گھر دے نزدیک ہی ہے مسجد، اللہ خیر کرے. گھر دے نزدیک مسجد، اتنے نماز پڑھی ہے تے ہوں گھر چلتے ہیں واپس. اج ماشاءاللہ موسم بھی بہت زبردست بنے ہوا، پہلا روزہ تے مسجد جناب بھری ہوئی ہے بچیاں نال، وڈیاں نال، چھوٹے وڈے سارے نال. کوئی تلاوت کر رہا، کوئی درود شریف پڑھ رہا، کوئی کچھ پڑھ رہا ہے. ذکر فکر ہے ذکر فکر کر رہے ہیں سارے. ہاں جی. اثر دا ٹائم ہے، اثر دی نماز پڑھی. تے باقی اتنے افطاری والا جڑا ہے نا، افطاری والا کوئی سسٹم نہیں ہے. اگے تاں سعودی دی ہر مسجد وچ افطاری والا سسٹم ہوندا اندر یا باہر کدائیں نہ کدائیں. اتنے جڑی ہے مسجد ہے نا، مسجد جامع فاروق حی النزہ دے وچ، ریاض دا حی النزہ ٹاؤن، یہ دے وچ کوئی سسٹم نہیں ہے آخران کی پابندی ہے گورنمنٹ دی. صحیح ہے. باقی سارے سعودی چین تے کوئی مسجد جڑی ہے نا وہ لین دے نے پھر بھی یہ بند ہے پکا ہی. ہاں جی. اثر دی نماز میں پڑھ آیا، تیاری کرتے ہیں افطاری دی. اللہ خیر کرے. موڑ افطاری تو شیئر کرساں انشاءاللہ. اللہ خیر کرے ہیں. پٹرول پمپ یہ افطاری دا سامان ہے، یہ ملیا ایتھے پہنچانا ہی، وہ پہنچانے ہوں. اللہ خیر کرے تے پھر واپسی نکل ہیں اپنی افطاری جا کے تیار کر دیں. جی افطاری دا سامان دے دیتا، ٹھیک ہو گیا. تے ہوں واپسی جا کے اپنی افطاری دا بندوبست کریے ہیں. چلو جی. نہ کر ہاں جی. واپس پہنچ آیا اپنے رہائش تے.
سے کر دیا آج کل ہے میں چلا رہا زیادہ تر نشان پٹرول۔ ہاں جی السلام علیکم، اپنی افطاری تیار ہو گئی، اذان ہو گئی، افطاری کا ٹائم بھی ہو گیا الحمدللہ۔ تے کچھ ہے جامع رس گلے جائے نے بڑے بہترین ماشاءاللہ۔ اے دے جناب شوربہ، اے شوربہ، اے بریانی، اے دے جناب گاوا، تے اے زیتون دا چار ہے، اے سموسے نے، کھجوراں نے، تلے کھجوراں نے جناب۔ تے اپنی جناب افطاری تیار ہے، تے ہن کردے روزہ افطار، اللہ خیر کرے انشاءاللہ۔ تے ہن ملدے ہیں انشاءاللہ روزہ افطار کر کے اس تو بعد ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم انی لک صمت و بک آمنت و الیک توکلت و علی رزقک افطرت۔ جی ویور افطاری کر لی الحمدللہ، تے جماعت کھڑی ہو کے نماز پڑھ دیں، ہوں اجازت دیو تے کل ملتے ہیں انشاءاللہ موڑ ایک نوی ویڈیو نال۔ تے کل دا دوسرا روزہ تواڈے نال سحری تے افطاری تواڈے نال شیئر کرساں انشاءاللہ۔ تے لائک کریا، شیئر کریا، سبسکرائب کریا، تے ٹھیک ہے، اللہ حافظ۔